الا اللہ الا اللہ الا اللہ الا اللہ الا اللہ. اس کلمے دا پوچھ حسین کولوں یا حسین دی زینب پین کولوں سغرا دے روندے نین کولوں پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ. یا محمد سرور صلی علی یا محمد سرور صلی علی. آج کچھ مسافر کر چلیا اپنے اصلی وطن دے ول چلیا. سینہ پیڑا تے پایاں دا سل چلیا پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ. یا محمد سرور صلی علی یا محمد سرور صلی علی. تے جس دے نال سی رونق کر دی ٹر گیا او گھر والا. ایک پل دل نوں چین نہ آیا دے گیا روگ نرالا. اے رشتے خاص وفاواں دے ہوندی رونق نال پراواں دے ہوندی رونق نال پراواں دے. شالا پتر مرن نہ ماواں دے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ. یا محمد سرور صلی علی یا محمد سرور صلی علی. بنا ماں دے سہارے اوکھے نے بنا باپ کنارے اوکھے نے اینا باج گزارے اوکھے نے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ. یا محمد سرور صلی علی یا محمد سرور صلی علی. بنا باپ نہ مل دیاں راوانی ہندے ویر ویراں دیاں باوانی. پر ماواں آخر ماواں نے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ. یا محمد سرور صلی علی یا محمد سرور صلی علی. تے کون ونڈاسی
درد وساڈے تے کون لوے گا خبراں کس نو درد میں دل دا سنا سا پڑھ پڑھ زیراں زبراں جدوں وقت نزادہ قریب ہووے دن جمعے دا مینوں نصیب ہووے میرے لباں تے ذکر حبیب ہووے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ یا محمد سرور صلی اللہ یا محمد سرور صلی اللہ جڑے کہندے سی مراں گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سی دید نوں دن راتی اج انہاں وی باریاں ماریاں نے تے جدوں چمن وچ خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے محمد بوٹیا جھوٹا اے جگ سارا اللہ نبی دیاں سچیاں یاریاں نے اے دنیا مسافر خانہ اے وارو واری سب نے جانا ہے کسے پکا نہ ڈیرا لانا ہے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ یا محمد سرور صلی اللہ یا محمد سرور صلی اللہ پنج تن دیاں خاص نگاواں نے میری ماں دیاں نال دعاواں نے لوکی پاندے پل وچ راواں نے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ یا محمد سرور صلی اللہ یا محمد سرور صلی اللہ